لی عطا فرما۔ میرا کریم اللہ جو مومن جو دل وچ حاجات رکھ دن مالک اللہ مستجاب فرما۔ میرا کریم اللہ جتنے بے اولاد ہیں مالک اولاد نرینہ عطا فرما۔ دعا میں تھوڑے واسطے منگدا کھڑا رل کے آمین آکھو۔ میرا کریم اللہ میرا غفور اللہ جت حسین دے عزادار حسین دے ماتمی رہندن قدم قدم تے مالک اللہ حفاظت فرما۔ میرا کریم اللہ میرا غفور اللہ کسے مومن کو کسے منافق دا محتاج نہ فرماویں۔ میرا کریم اللہ ساڑے نوجوان جرے امتحان دی تیارش مشغول مالک اللہ کامیاب فرما۔ میرا کریم اللہ جتنے مومنین نے میرے ذمہ دعائیں لائیں مالک اللہ تو سب بہتر جان دیو۔ میرا کریم اللہ قبول و منظور فرما۔ ساری لکھان دی ہکا دعا مالک اللہ پر اشوب زمانے اوکھا جیاں دورے مالک اللہ جلد و جلد وارث حقیقی دا ظہور فرما۔ دعاواں دی قبولیت وسط سارے مل کے آواز بلند صلوات پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کوشش کرو آواز بلند صلوات پڑھو۔ حالے بھی کچھ بندہ نے صلوات نہیں پڑھی، میری ہر چہرے تے نگاہ ہے، کوشش کرو آواز بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر علی دے بھی خالق دا نام ہے، کوشش کرو آواز بلند نعرہ تکبیر نعرہ تکبیر پچھلے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت۔ بابا جی میرے واجب الاحترام سنی شیعہ صاحبان اجازت ہے میں نوکری پاک شروع کر دے ماں۔ نوکری پاک شروع کرنے تو پہلے ایک اپیل کرنا بھائی جان اے جرے مومنین پچھا بیٹھیں تھوڑا تھوڑا اگھاں ونجو جرے پچھو مومن آسن او پریشان نہ ہوسن۔ نیاز مولا ایک قدم اگھاں تھی آؤ۔ جوانوں مہربانی جوان بھائی اگو تے لگی ہو۔ صلوات پڑھو سارے صاحبان۔ اجازت میرے واجب الاحترام سنے شیعہ صاحبان اجازت ہے میں نوکری پاک شروع کر دوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بسلطان الاولیاء سخن گزار منبر سلونی صلوات۔
الصلاۃ والسلام علی من کان نبیًا وآدم بین الماء والطین بلند صلوات اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید بسم اللہ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ صلوات قرآن دی پیر سبتین شاہی گرد و نواد سنی شیعہ صاحبان قرآن دی ایک آیے مبارکہ جوانوں میرے پیش نظر ہے مالک پر فرمائیں ہم نے قرآن کو نازل کیا مومنین کی شفا کے لیے اجرے ہاتھ چوین دے پہنے بھائی مہربانی بھائی زندگی دراز ہو گئے حسین دماغ انہوں کسے دا محتاج نہ کرے مہربانی بھائی بابا جی جتنے بزرگ موجود ہیں میں قدوات کرے سن اجرے نوجوان بیٹھن میں قدات رہے سن بابا جی ہم نے قرآن کو نازل کیا مومنین کی شفا کے لیے قرآن شفا دیں دے مومن کو تے مومن کون ہون دے مومن او ہون دے جس بندے دے دل چ ولایت علی دا چراغ جل دے اے جرے ہاتھ چوین دے پہن بھائی نجب دے شاہ تو خیرات گھن دے پہن مہربانی بھائی مومن او ہون دے جس بندے دے دل چ ولایت علی دا چراغ جل دے ہم نے قرآن کو نازل کیا تمہید تھوڑی جے مشکلے میں سمجھا گدہ میں قداتی مل سے میں قدوائی مل سے میں قبتے ہم نے قرآن کو نازل کیا مومنین کی شفا کے لیے قرآن شفا مومن کو دیں دے مومن وہ ہے جس بندے دے دل چ ولایت علی دا چراغ جل دے میں بابا جی دلیل دے کے سمجھاونا چاہنا جنگ نہروان دا کنارہ علی شہنشاہ شام دا ویلا جنگ نہروان دا کنارے تے علی شہنشاہ پیدل پہ چل دن علی شہنشاہ دے نال ایک صحابی بھی موجود ہے بابا جی اچانک صحابی علی نے قرآن دی تلاوت دی آواز سنی ہے کوئی قرآن پڑھن والے دی آواز اتنی خوبصورت ہے علی دا صحابی علی بادشاہ دے سامنے ہاتھ جوڑے مولا اے جو ایڈا سونا قرآن پڑھ دے مولا اے نماز بھی پڑھدا ہو سی مولا اے باقی واجبات بھی ادا کردہ ہو سی مولا کاش میں اید بدن دا کوئی حصہ ہوا اے جو جنت ویسی میں نال نہ لگا ویسا اگلے پچھلے رلائے بھائی حیدری اے جنت ویسی میں نال نہ لگا ویسا علی شہنشاہ فرمایا کہندی تھوڑی جیں عبادت ریکھ کے تھوڑی جیں ریاضت ریکھ کے فیصلہ نہیں کریندا گھوڑا تھان تے بدھ گھوڑا تھان تے بدھ وقت گزردہ رہیا جنگ نہروان دا زمانہ آیا علی بادشاہ فرمائے ابو ایوب انصاری جی مولا علم بلند کر تے انہ خارجیاں کو آکھ جرا علی دے علم تلے آوے سی علی دی ظلفکار تو بچ ویسی جرا میرے نال نہیں بولا میں کو دکھ لگ گئے رلائے بھائی اگلے پچھلے حیدری مہربانی بھائی زندگی دراز ہوئے جرہا مہربانی بھائی زندگی دراز ہوئے بابا جی علی بادشاہ فرمائے علم بلند کر جیرہ علم تلے آوے سی علی دی ظلفکار تو بچ ویسی تقریباً بندے علی دی علم تلے آگئے 4000 خارجی سامنے میدان چاہے
علی ذوالفقار تلوار نیام چبہر کڈیے یار لفظاں دا لطف گھنو یار علی شہنشاہ نے بابا جی تلوار نیام چبہر کڈیے علی شہنشاہ نے 4000 بندے کو فنار کیتے علی 4000 بندے کو فنار کر کے علی اپنے رنگ لاشاں دے درمیان ٹوڑنا شروع کی دے مسکرامنا عبادت بن گئے بھائی علی شہنشاہ نے ٹوڑنا شروع کیتے بابا جی کچھ بندے پریشان ہیں بھئی عمران کیا پڑھنا چاندے اے میں تمہید کھڑا پیر سفتین شاہ جی میری ہر چہرے تے نگاہے میں کو بزرگ دات دیندے بیٹھن میں کو جمانہ کل گلے میں کو دات نہیں دیندے پئے خدا را میرے نال بلائے جرے بزرگ بیٹھن میں کو دعا دے سن بابا جی علی شہنشاہ ٹر دے ہوئے ایک لاش تے قریب آکھیں آؤ جی بسم اللہ علی شہنشاہ بسم اللہ علی شہنشاہ بابا جی ٹر دے ہوئے ایک لاش تے قریب آکھیں علی کو پیر دی ٹھوکر ماریے انتہائی بابا جی نفیس جملہ تھوڑی پیش نظر کرنا چاہنا علی کو پیر دی ٹھوکر ماری ادھا منہ آسمان دو تھے علی بادشاہ فرمائے اس صحابی کو سڈو جن قرآن دی تلاوت سنی آئی رلائے بھائی اگلے پچھلے حیدری اس صحابی کو سڈو جن قرآن دی تلاوت دی آواز سنی آئی صحابی سامنے آئے مولا فرمائے پہچان ڈٹھیس آقا میں تنا جاندہ سرکار فرمائے اے اوہ قاری قرآن ہے بھائی جی میں میرے لوگ کچھ بندے ششتر تھی گن حیران تھی گن پریشان تھی گئے مولا ایدہ سونا قرآن پڑھ دائی بولا نمازہ بھی پڑھ دا ہو سی واجبات بھی ادا کردہ ہو سی تے مولا ہونا ذوالفقار نال تھی گئے فنار جنت ویسے یا جہنم ویسے اے جرے ہاتھ چویندے پہن جنت ویسے یا جہنم ویسے سرکار فرمایا بندہ اتنی عبادت کرے ادھی گردن ترٹ منیے صفہ مروہ دے درمیان دوڑ دوڑ کے مر منیے اگر اس بندے دے دل چلی دی ولایت دے چراغ نہیں جنت تا دور دی بات جنت دی خوشبوئی نہیں سنگ سکتا مہربانی مہربانی جی مہربانی جی مہربانی جی زندگی درا دو جنت تو دور دی بات جنت دی خوشبو ملک جی خوشبو بھی نہیں سنگ سکتا بابا جی اکثر لوگ سارے کو سوال کر دیں یار فلاں بندہ بیمار ہوئے اساں قرآن دا فلاں سورہ یاسین سورہ فاتحہ پانی تے دم کیتے قرآن دا اوہ پانی اسا مریض کو پلائے شفا نہیں ملی بھئی اللہ مومن کو شفا دیں دے منافق کو نہیں یار جرے جملہ تے بول دیں تھوڑا مسکرامنا عبادت بن گئے بھائی جان مہربانی بابا جی قرآن مومن کو شفا دیں دے منافق کو نہیں پتہ نہیں کتنے بندن جنہیں کو جملہ حضم تھی سے تو کتنے بندن بابا جی جرے میں قدات دے سن تو دعا دے سن قرآن چی شفا ہے قرآن شفا دیں دے حسین دی مٹی شفا دیں دیئے رلے بھئی حیدری مہربانی جی مہربانی مہربانی زندگی درا دو بے بسم اللہ کرنا مہربانی سید دادا بسم اللہ قرآن بھی شفا دیں دے حسین دی مٹی بھی شفا دیں دی قرآن شفا حسین دی مٹی بابا جی شفا کائناتچ دو لفظ استعمال ہوندن پوری مجلس خاک کے شفاعت تے پڑھنا چاہوں اگر موضوع پسند نہیں آندہ پیا تو اتھوں تبدیل چکریں نہیں مہربانی جی
بابا جی کائنات دو لفظ استعمال ہونے، ایک ہے دوجھی وہا، ہا یا ہے حسین واسطے استعمال ہوندن. کوئی ذاکر عالم خطیب مسیب پڑھے مومنین دی بے ساختہ ہے نکل دی، ہے تے حسین ابن علی دا قبضہ. بابا جی حسین ابن علی دا قبضہ. دوجھا لفظ استعمال تھیں دے وہا، فضائل پڑھے ذاکر خطیب عالم مومنین آدھن وہا. بابا جی صرف مومن علی دے فضائل تے وہا نہیں آدھے. جدہ علی شہنشاہ مرب کو فنار کیتے فرشتہ کھوا یا علی. مہربانی بھائی اے جرے ہاتھ چمیندے پہن، حسین بادشاہ دی ماں تو خیرات گھندے پہن. بابا جی صرف مومنین نہیں آدھے. جدہ خیبر دے میدانج علی ذوالفقار دوار کیتے فرشتہ کھے واہ یا علی. آدم دی توبہ قبول تھئیے، آدم کھے واہ یا علی. یار لفظاں تے بولو یار، لازمی میرے کو زور لبامنا بے. بھائی جان آدم دی توبہ قبول، حضرت ابراہیم تے اک گلزار تھئیے. ابراہیم آکھے واہ یا علی. ہر نبی دی مدد علی کی تھی، ہر نبی آکھے واہ یا علی. کائنات کونے کونے چو ذرے ذرے چو کائنات دی جتنی مخلوق ہے، چاہے درختن چاہے چرندن چاہے پرندن، ہر چیز فضل علی تے وہوا کر دی. علی جنگ صفین چو واپس پیاندن کربلا تویں علی شہنشاہ دا گزر تھے. علی بادشاہ گھوڑے دی زین تو لتھن کربلا دی مٹی چھئینے. کربلا دی مٹی ہتھا تراخ کے آدھے بیٹھن، کربلا دی مٹی تیری واہ مقدر ہے، تے کو میں واہ واہ کرے نا. تیرا واہ مقدر ہے. بابا جی کربلا دی مٹی شفا، جڑھا کربلا دفن ہو سے. بابا جی جڑھا کربلا دفن تھی سی بغیر حساب کتاب دے جنت ویسی. یار تھوڑا تھوڑا میرے نال بولے سو تو میں چنگا پڑھ ساں. رلے بھائی اگلے پچھلے بھائی علی علی اگلے پچھلے رلے بھائی حیدری مربان. بھائی جان توجہ، کربلا دی مٹی جو دفن ہو سی بغیر حساب کتاب دے جنت. دلیل دیونا چاہنا، ایک بندہ بہت بڑا گناہگار ہے، دنیا تو ٹر گیا. لوگا غسل کفن دیتا، میت چایا، لوگ آنکھیں ون کے نجف دفن کریں دیں. لوگ آنکھیں ون کے نجف اشرف دفن کر دیں. رات علی شہنشاہ خدام دے خواب چین فلاں بندہ گیا مر، ادھا میت دفن کرنا دے پہ نجف. وہ کوئی تھا نجف دفن نہیں تھی منڈے منا، گناہگار ہے ایک دفن نہیں تھی منڈے منا. رات گزری رہی، خدام انتظار کر دے رہے، میت نہ آیا. دوجھی رات خدام ستے، خوابچ علی شہنشاہ ملن. آقا فرمائے جیندہ کل میں منع کیتا آئی، آج وان کے ادھا استقبال کرو. مہربانی زندگی دراز ہوئے بھائی، مہربانی. وان کے بزرگو اس دا استقبال کرو. خدام ہاتھ جوڑے، مولا کل آکھا بے گناہگار ہے، آج جا دے وان کے استقبال کرو، نجف دفن کرو. آقا فرمائے گناہگار بہوں ڈھیر رہی، میت چاہیے ہم نے ہیں،
رستے چھین تے اندھار گھلے، اندھار دی سمجھ آندی ہے نا، اندھار گھلے، اے بھول کے کربلا گئن، کربلا دی مٹی دے کفن تے پئیے، مہربانی بھائی، کربلا دی مٹی دے کفن تے پئیے، خاک شفا دی وجہ نہ اللہ دے سارے گناہ معاف کر رہتے ہیں، سارے گناہ معاف کر دیتے ہیں۔ بابا جی سرکار دا فرمان ہے کہ جدہ کوئی بچہ دنیا تے آوے نا وہ کو خاک شفا دی گھٹی دیتی کرو۔ سرکار فرمائے ہیک تو بیماریاں تو محفوظ رسی، دوجہ میں وعدہ پیا کریں نہ علی کو بھونک سی نہ عزاداری تے اعتراض کرے سی، نہ علی کو بھونک سی نہ عزاداری حسین تے اعتراض کر سی۔ بھائی جان دنیا دی مٹی کھامنا حرام ہے، کربلا دی مٹی شفا ہے، دنیا دی مٹی کھامنا بابا جی حرام ہے، کربلا دی مٹی شفا ہے۔ وجہ کیا ہے؟ اللہ آدم کو خلق کیتے مٹی نال، اس سے وجہ نال اولاد آدم تے مٹی کھاونا حرام ہے، وہ دنیا دے ہر بندے کو مننا پوسی جیرہی مٹی نال اللہ آدم خلق کیتے او ہو رے کربلا دی مٹی ہو رے، کربلا دی مٹی ہو رے، جس دی مٹی ہے حقیقت چی جنت ہے۔ پڑھے لکھے صاحبان میرے سامنے موجود ہیں، بابا جی حقیقت جنت جس دی مٹی، صفوی بادشاہ ایران دے ہیں جائیں ہمایوں بادشاہ کو پناہ دیتی ہے، شیر شاہ سوری حملہ کیتا، ہمایوں صفوی بادشاہ کو لوں ون کے پناہ گی دی، صفوی بادشاہ کہیں بے دے در تے کیوں مردہ ودیں علی دے در تے آ، اتھو علی علی کردہ واپس پاک کو ہند آیا، صفوی بادشاہ دے دربارج ایک عیسائی عالم دین آیا، بھائی جان تساں چپ کریں دے وے میڈا ہاں لان دے، بھائی پتہ نہیں میں سمجھا نہ سکدا پیا یا موضوع پسند نہیں، بھائی جان لفظ یاد رکھنے، ڈسنچ مٹی حقیقت جنت، صفوی بادشاہ دے دربار ایک عیسائی عالم دین ہے، عالم ہے، بادشاہ میرے کولوں اپنی رعایا کو آگ سوال پوچھن، جڑا دل لکھنے سوال پوچھن، ایک بندہ اٹھے سوال کرنے واسطے، اس عیسائی دے پاس دیکھ کے دے صبح تے ناشتہ ایک کیتے، دیکھو سمجھ آئیے یار، صبح ناشتہ تے اس چیز نال کیتے، دوپہر دا کھانا اے، رات دا کھانا اے، بندہ پریشان تھی کہ بیٹھی، بھئی اتنا کچھ جو جان دے سوال کیوں کرا؟ دوجہ بندہ اٹھے جو میں سوال کرا، وہاں کہتا دے گھر دے کمرے اتنے ہیں، گھر دے کمرے اتنے ہیں، انہاں دے دروازے لمے دور ہیں، تیرے اتنے پوتر ہیں، اوئی بیٹھی ہے، جیڑا سوال کرے اے عیسائی عالم بولانی نہ دے وے، سوال تو پہلے جواب،
لوگ ایمان عقیدے تو کسے تھی من لگ گئے بھئی مذہب ہے تا اے ہے جڑا صبح دا ناشتہ دسین دے کمرے دسین دے پتر دسین دے سارے تا صدقے کیتا کو چاولیں تنو بوٹیاں نظر نہیں آنیاں مذہب ہے تا یہ مذہب ہے لوگ ایمان عقیدے تو کسے تھی من پائے گئے بندے پریشان بادشاہ سڈے بے وزیر مشیرہ کو تو کو جو تنخواہ دینا اس دا کوئی حل کڈو ایک وزیر اگھاں ودے وہاں کے بادشاہ جدی دین تے اوکھی بنی ہے نا مدد علی والا کیتی ہے جدن بھی دین تے اوکھی بنی ہے مشکل وقت ہے مدد علی والا کیتی ہے کون مدد کرے سی علامہ محسن فیض کاشانی او دے دربار جل دیں او کو وانی کے منت کر دیں دین دا مسئلہ لازمی آسن آئے ہاتھ جوڑے آقا وہ ایک عیسائی آئے بیٹھے دربار تو بولا نہیں دیندہ جلو آؤ دا کوئی حل کروں محسن فیض کاشانی بابا جی ٹوڑنا شروع کیتا دربار پہلا قدم رکھا بیٹھا ہی عیسائی سنبھلا اسا کہ سائیں تساں گھروں ٹورن لگے وے تھوڑا دل ہے جو میں کالی ابا پاواں تساں کالی ابا پائیے وقت کالی لہا کے وقت تساں پیلی پاک کے دربار چاہے آقا فرمائے جیری گال میں پوچھاں اس دا جواب دے مہربانی پیر سیبدان شاہ جی بابا جی دعا کرے سو مہربانی جی زندگی دراد ہو میں تیرے کل پوچھے ابائیں دا میں تیرے کل پوچھے کمران دا جیڑی گال میں پوچھاں اس دا جواب دے وہاں کہ کھلا میدان ہے کوئی مسئلہ ہی نہیں اگے سارے لوگ ازمائی کھڑیں تو صحیح پوچھو منٹ لیساں جواب دے ساں آقا فرمائے ٹھیک ہے آبادی جیب ہاتھ مارا مٹھی بند کی تھی ادھر سامنے کی تھی میں کو دس میری مٹھچ کیا ہے اسا کہ میں منٹی دس ایسا تو سا میرے نال نہ بولے سا تو میں مٹھی گھنٹا نہ کھولے سا تو کوئی پتہ ہونا چاہیے دے ملے جی دعا کریں تو کوئی پتہ ہونا چاہیے دے میں ان تو سسپینسی دی ہوئی کھڑا بھئی کیا ہو سے آقا ہی میں مٹھی بند کی تھی دس بھئی میری مٹھی کیا ہے ایسا کہ چٹکی دس ایسا ان کو مسلس تکوین بڑھائی بابا جی چٹکی والا وقت منٹ گزرن لگ گیا منٹ لمحے تبدیل تھی من لگ گئے لمحے گھنٹے تبدیل تھی من لگ گئے وقت گزر داریا جواب نہ دے سکا علامہ محسن فیض کاشانی سامنے آکھڑ منڈا حلیس اوہ تو تک ایک حلانی نہ میں دیندہ تو تنا بے صبح ناشتہ اے کریں دے بھی دوپہر دا کھانا اے تھوڑے کمران دے دروازے اتنے دسنا میری مٹھج کیا ہے تائیں کہ میں چٹکی لیسا منٹی چی میں ہون تک گھنٹے گزر گئے جلدی کر میں کو ڈسا میری مٹھج کیا ہے ہاتھ جوڑے سے قدمہ تے ڈھائے پیئے ادھم میں پوچھی تا بیٹھا جو تیرے ہاتھ کیا ہے لیکن میں پریشان نہ شاید جنت دیئے مرن تو پہلے تیرے ہاتھ آکی میں گئی ہے مہربانی بھائی زندگی دراز ہو بھائی شاید جنت دیئے مرن تو پہلے تیرے ہاتھ آکی میں گئی ہے آقا مٹھی کھولی ہے خاک شفا دی تسبیح ظاہر ہوئی ہے مٹھی کھولی خاک شفا دی بابا جی تسبیح ظاہر ہوئی خاک شفا حسین دی مٹی شفا وجہ کیا ہے حسین قربانی ہے اتنی ہے دیتی
بابا جی مٹی شفا ہے. بابا جی 51 ہجری صبح دا ویلا آقا حسین بادشاہ نے اپنے بھرا محمد حنفیہ کو سڈے. سرکار فرمائے محمد حنفیہ عرب دا ایک خاندان ہے، تمیمی خاندان. او دا ایک سردار ہے جن دا نا طلحہ بن عبداللہ. او دا کو لگا ون کے سلام دے میں تو سلام دے بعد آکھیں جو فتح مکہ دے ٹائم میرے نانے محمد تے کو ایک دستے دا مبلغ بنایا ہے تے کو آکھا ہے ان قریب تیرے گھر ساری امانت ظاہر ہو سی. جدوں امانت حسین منگے نہ امانت لٹاون وچ دیر نہ کرے. امانت لٹاون وچ دیر نہ کرے. ون کے میرا سلام دے، ون کی آکھ میں اپنی امانت کڈن گھننا ہوں. محمد حنفیہ سفر شروع کیتا. اس سے راو طلحہ بن عبداللہ تمیمی دے خواب وچ رسول ہے تھوڑے گھر ساری امانت ظاہر ہوئی جن دا نام اسحاق کے. فتح مکہ دے ٹائم میں تک آکھا آئی جدہ حسین منگے نا دیر نہ لاویں. حسین دا قاصد مدینے چو روانہ ہو گئے. اٹھے تہجد دا ویلا آئی، بیٹی دے کمرے چاہے مسلح عبادت تے بیٹھی. اٹھی کے استقبال کی تس بابا رات لے اس ویلے خیر تہے کی میں آئے وے. فرمایا میں کو رسول خواب وچ ملن. رسول سارے محسنین فتح مکہ دے ٹائم رسول سکو عزت بخشی آئی تے آکھائیں نہیں جو ان قریب ساری امانت تھوڑے گھر ظاہر تھی سی. اسحاق جدہ حسین منگے نہ و دیر نہ لاویں. حسین دا قاصد مدینے چوں روانہ ہو گئے. میں تھوڑے کل مشورہ کرن آیا. ادب دا سر جھکا کیا دی جیرا فیصلہ رسول کر دے وے اس وچ مشورے دی کیڑی گنجائش ہے. بابا تھوڑے خواب وچ تا رسول ہیں نا میرے خواب وچ حسین دی ماں آئیے. بابا جی لفظ میں سمجھا گی دینا ہر اکھ پرنم تھی ویسی. تیرے خواب وچ نا رسول ہیں نا میرے خواب وچ حسین آئیے. میری پیشانی تے بہت سارے کیا دیئے مبارک ہوئی تو بطول دی نوح پہ بھڑنی. بابا جی محمد حنفیہ آئے، رشتہ طے ہویا. اسحاق دی ڈولی بطول دی دہلیز تے آئی. بی بی بطول دہلیز تے متھا رکھا بہت ساری تا قدم گھر رکھا. سال بعد اسحاق بی بی کو اللہ نے ایک بیٹی عطا کی تھی. حسین سامنے آ کھڑن بیٹی کو ہتھت چایا نے. حسین اس بچی دا نام رکھے فاطمہ صغرا. یہ کو ہون سمجھ آئیے میں کیا پڑھنا چاہنا. ایک بزرگ قدیم ذاکر پڑھ دے ہونے ہیں. حسین بچی دا نام رکھا فاطمہ صغرا. حسین نے جتنی بیٹیاں ساریاں دا نام فاطمہ ہے. ایک کبرا سکینہ وسطی ایک تسینی دی القبات ہیں لقب ہیں. بھائی جان میرے جملے نہیں، میرے محسن علامہ سقلائے نباز گھلو صاحب دے جملے پڑھ دے راندن سیونا. بچی دی عمر 2 سال ہوئیے. اسحاق بیمار ہو گئے. آخری ویلے حسین سران دی آن بیٹھن. فاطمہ صغرا دی ماں میں وقت دا امام میرے کل کچھ منگ. بی بی سجے رٹھے ود کھبے رٹھے. بی بی ادھے میرا اکبر کن گئے
جدیں بی بی دا عقد ہویا ہے نا تے بی بی بطول دے گھر آئی، اس ٹائم اکبر دی 9 یا 10 سال دی عمر ہے، اور اتنا اس بی بی تو مانوس ہو گئے ہیں اکبر جو سمدے اس بی بی دی جھولی چھین۔ اکبر کو سڈ میں کچھ گل کرنا چاہنی ہوں۔ حسین حقل ماری اکبر جی بابا ماں سڑیں دی اکبر قریب ہے جی اماں بی بی ادھیں منت لا میری فاطمہ صغرا کو چاہ کے گھینا ہے تا بابا جی واسے چھے تیرے چھ بسم اللہ کرا زندگی دراز ہوئے فاطمہ صغرا کو چاہ کے گھینا اکبر ستی ہوئی بھین کو چاہے آن کے ماں دے ہتھاں تے رکھانے بی بی پیشانی چمی آدن حسین اے بچی اپنے ہتھاں تے گھنو حسین دے ہتھاں دے بابا جی جیرا بندہ میرے پاس ایک سی ہو دی ہے ضرور نکل سی حسین دے ہتھاں تے فاطمہ صغرا آئیے بی بی ادھی حسین اوہ لفظ ولاد دہرانا کیا کھاوے حسین بچی کچھ ہی کھڑن تے آدھے کھڑن میں وقت دا امامہ تیرا آخری ویلے تو میرے کل کچھ منگ بی بی تڑپ کیا دی بیا کچھ نہ منگ دی منت لاویں میرے ٹور ونجن دے بعد میری دھی نہ روے بے وس ہے نکل گئی ہے بسم اللہ کرا زندگی دراز ہو بے وس ہے نکل گئی ہے نا جمانہ دی بسم اللہ لکھ لکھ دفعہ پڑھ دا رہا میری دھی نہ روے بابا جی ماں دے ٹور ونجن دے بعد 2 سال بچی اکبر دنال راویا اکبر دنال بہویا اکبر پہر ونجیا نا دروازے تبے تھی بیا اکدی اکبر گھر جلدی والا یا کر جس گھر ہی تو نو میں نا وہ گھر میں کچھ چنگا نہیں لگدا دامن پکڑیا چاکھیا اکبر منت لامیں جدے شادی کرے نا پلو میں بدھے ساں اکبر آکھیا تقدیر کدہ موقع دیتا نا تو میں شادی کیتی تو میں وعدہ کرے نا پلو تو بد سیں وقت گزر داری ہے 56 ہجری ہوئی جس بندے دی تاریخ دے نال دلچسپی ہے حسین دا امراؤ القیس دی دین العقد ہویا میں کو یقین ہے ہر اکھ پرنم تھی سی میری پنی ہوئی خیرات ہے 56 ہجری امراؤ القیس دی دین العقد ہویا حسین ابن علی دا اصغر دی مانل بی بی حویلی چاہی پہلا قدم رکھا بطول دے ویڑھے چھ نگاہ کیتی ہے بی بی ڈٹھا نے ایک 4 سال دی بچی ہے جری دیوار دی ٹیک لگ کے یتیمہ ماغو بیٹھی رون دیئے بی بی ادھے حسین اے بچی کون ہے حسین ادھے نے میری دھیئے ایدی ماں دنیا تو ٹر گئی ہے کوشش تا بڑی کرنے ہیں جی لاکھ دفعہ بسم اللہ کرا آفرین زندگی دراز ہوئے بھئی کوشش کرنا غریبان دی غربت تے میری دھیئے ایدی ماں دنیا تو ٹر گئی ہے کوشش تا بہوں کرنے ہیں جدہ ماں دی یاد آندی سنا وقت اوکھے تے دکھے وین کر دیئے بی بی دے حسین میں کچھ منگ دیاں حسین ادن منگ بی بی ادن منت لا ای ادھی میں کو دے میں ان پلے سان جو ایک سکی ماں یاد نہ آسی اور 4 سال بی بی ان پرورش کی تھی اس بچی دی جو ماں یاد نہیں سہی پتہ وے کڈن ماں یاد ہے اس 28 رجبے ہر پردادار بابا جی وسط گھراں کو تالے لائی کھڑیے برکے پئی کھڑیے اولادہ کو نال لائی کھڑیے اے سین صغرا مٹی تے بہ کے نا آسمان دو دیکھ کے آدھی بیٹھی ہیں میں دے اللہ آج میری سکی ماں ہو گیا میں اکلی نہ رہا آفرین بھئی کوشش کرا غریبان دی غربت دے لک لک دفعہ پڑھدا رہا بسم اللہ کرا بابا جی رون دی رہیے بابا جی کوئی حسین دا وطن چھوڑنا سوکھا نہیں بابا جی رسول دے ایک صحابی جن دا نام عروہ غفاری ہے جدہ 28 رجب علی دیاں وطن چھوڑا لگی ہیں نا بابا جی اے عروہ غفاری بابا جی کنہ تو اتنا ڈورا ہے
جو بدل دی گاج دی آواز نہیں سن سکدا 28 رجب علی دیاں دھیاں کو ایڈا اوکھا وطن چھوڑے اے بستر تے اٹھی بیٹھے دختر دا نام حقل مار کیا دے اے کہندے وینین اے کون پہ روندن اے کہندے وینین غریب وطن چھوڑیں دے 7 ودے کیتن پہلا ودہ کیتس نانے دی قبر نال نانا قبر چھوڑ تیرے امتی میں کو وطن تے نہیں رہن لیں دے دوجہ ودہ غریب کیتے ماں بطول دی قبر نال نانے دی قبر تے بہک کے ودہ کیتس ماں دی قبر تے سم کے ودہ کیتس ادھے اماں قبر چبیرہ میں کو رج کے چم میں جیندہ کوئی نہیں ولنا بابا جی تریجہ ودہ حسن بھیراو دی قبر نال کیتس چوتھا ودہ غریب کیتا مدینے دے لوگوں نال مدینے دے لوگوں میں وطن چھوڑیں دا پیاں بابا جی پنجواں ودہ علی دی شجاعت دا مالک پترے محمد حنفیہ سامنے آ کھڑے جنہیں ڈٹھے سنا حسین وطن پیا چھوڑیں دے سامنے آ کھڑے حسین وطن پہ چھوڑیں دے وے حسین دے ہاں وطن پیا چھوڑیں نا میں نال نہیں ونجنا حسین دن تے میرا نیب بن کے مدینے رہنے جنہیں مدینے آکھے نا حسین تے رہنے ٹھڈا صابر کیا دے میں تا مدینے رہنے تے سامنے جری او برکا پئی کھڑی ہے جری نانے دی قبر تے ادھرات لے ویندی ہے بابا جی 6واں ودہ رسول دا حرم ہے جن دا نام سلمہ ہے پتہ لگے جو حسین وطن پیے چھوڑیں دے بابا جی قریب آ کھڑی ہے حسین کن تیاری ہے حسین ادن عراق تریا وینا بی بی ادے تیرے نانے آکھائی جدہ حسین عراق ویسی نہ وجیندہ کوئی نول سی میں تری منت کرے نیاں عراق نون تیرا ہک وال ترٹیا ماں برداشت نہیں کر سکتی تیرے گل تجربہ کی میں برداشت کر سی بابا جی ہے تو ضرور کر چھوڑو نا غریبان دی غربت دے تیرے گل تجربہ کی میں برداشت کر سی حسین ناون حسین ادھا میں نونیا نانے دا دین نہیں بیدا حسین ادھا نانی کربلا تے کو دکھاما طریقہ دیئے یہ رسول دا او حرم ہے حسین بابا جی اتنا پیار کر دیں اولاد بطول دی ہے پالے سلمہ ہیں بابا جی بی بی آدھی حسین تیرے بدن تے تا پانی دی کنی اللہ دا نبی برداشت نہیں کردہ تیرے بدن تے تیر برداشت کی میں کر سی نانی اللہ دا دین نہیں بیدا نانی میں تنو کربلا دکھاما غریب اگلی بلند کیتین بی بی ڈٹھے خون دا دریائے کہندے بازو ود تردن کہندے سیرے ود تردن امیر بندے جندی ہے نہ نکل سی کہندہ گل زخمی دے دیا یہ برداشت کر دیا یہ اچانک کو ایہو جی منظر ڈٹھے جو زمین تے ڈٹھیے جھڑ پئیے حسین ادھا نانی کیا ڈٹھا وے بی بی ادھے ڈٹھے کوئی غریب گھوڑے تو اوکھا ودا لہن دے کہیں ویلے اکبر دے نام حقلہ مرین دے کہیں ویلے عباس دے نام حقلہ مرین دے بالکل ہی میں وین دے قریباں بابا جی پہلا ودہ نانے دی قبر نال دوجہ ماں دی قبر نال تریجہ ودہ غریب حسن بھیراو دی قبر نال چوتھا مدینے دے لوگا نال پنجواں محمد حنفیہ نال بابا جی 6واں ودہ آواز دے میں بھئی میں ایک دا 6
چھیواں ودا غریب ام سلمہ نال کیتے ہن قدیم پرانے تے ازئی لوگ بیٹھے وے تھوڑے تو سوال کرنا غریب ستواں ودا کہندے نال کیتے جے کو اجا سمجھ نہیں ہے میں دسینا غریب اپنی بیمار تھی نال کیتے حسین ٹر دیوئے دھی دے سراندی آن بیٹھن پیشانی تے وہ سرے کیا جن جاگ میں ٹریا وینا میری سین کا نہیں بالیاں گرم گرم ہنجو حسین دے دھی دے چہرے تے ڈٹھن دعا پیا منگنا چلے بڑھڑے پیو دھیاں دے سامنے نہ روین باویں جو بیمارا تلیاں ٹیک کے اٹھئے پیو دے گلچ بھئی پاک یا دی اللہ دنا تدسا ابا دے جیندے کہیں روائی آفرین وہی زندگی دراز ہو وین بلند کرنا عباس دے جیندے کہیں روائی حسین دن تیرے ڈک رویندن تیرے ترت رویندن میں وطن پیا چھڑے نا او جوانوں جڑا وطن دنا میں پی پی ڈو قدم پیچھے ہٹ گئی ہے دے پاپا تُسا وطن پہ چھڑے دے وے میں بیمارا تُسا ٹر وننے میں مر وننے بی بی اجے بابا منت لا ڈوڑی قیام کر میں کچھ ہولی سما قرآن دی تلاوت شروع کر بی بی اجے قرآن دی تلاوت میں اللہ کو دم چڑے سا میری قبر یا بڑائی وان بی بی اجے منت لا میں کو کفانیا بڑائی وان لکھ لکھ دفاظ ماتم کرنا لے زندگی دراز ہوئے بی بی اجے منت لا میری قبر یا بڑھائی ون میں کو کفن یا پوائی ون حسین دن ڈوڑی تا بڑی پرے دی گالے میں تا ہکلا جا انتظار نہیں کر سکتا بی بی دے بابا میں بیمارا بیمار کو بار بار بستر تبدیل کرنا پوند بابا تو سا وطن پہ چھوڑیں دے وے وطن منت لاؤ میرے چاچے غازی کسڑو میری پارت رہو سیدہ دے غازی نال پیا ویندے پی پیا دے وطن منت لاؤ قاسم کسڑو قاسم کو میری پارت رہو سیدہ دے او بھی نال پیا ویندے پی پیا دے انو محمد کسڑو میری پارت رہو سیدہ دے او بھی نال پہ ویندن بی پیا دے بابا دے مرد سارے نال پہ ویندن وطن منت لاؤ میری وڈی پھپی کو میری پارت رہو سیدہ دے سامنے دے کپر کپائی کھڑی ادھے پردہ دارو بالا کچھو بس دے گھران کو جندرے لو لکھ لکھ آفرین بھائی زندگی کوشش کرنا غریبان دی غربت بسم اللہ کرم حسین دن سامنے دیکھ برکہ پئی کھڑیا دے پردہ دارو میرا بھیرا وطن پیا چھوڑیں دے جلدی تیاری کرو اچھا بابا وڈی پھپی بینال پویندی میری چھوٹی پھپی کو میری پارت لے سیدہ دے او بھی نال پویندی قاسم دی ماں کو میری پارت لے سیدہ دے او بھی نال پویندی اکبر دی ماں کو میری پارت لے سیدہ دے او بھی نال پویندی اصغر دی ماں کو میری پارت لے سیدہ دے او بھی نال پویندی ادھے بابا وط میری وڈی بہن کبرا کو میری پارت لے سیدہ دے او بھی نال پویندی پتھر دل دا تمیزہ میں نہیں بابے دے قریب ہے بابے دے گلچ بھئی چپاتی ہے ادھے بابا دے سارے نال پیوندن وط میری چھوٹی بہن سکینہ کٹی کئی ونجو بابا لگڑیاں ویلی حسین کہیں ویلے اکبر دے دروازے تروسو بی بی ادھے کہیں ویلے آفرین بھئی زندگی در لکھ لکھ دفعہ زندگی در آدھو بے جی بسم اللہ کرا جی جی لکھ لکھ دفعہ کھا بی بی ادھے بابا منت لا میری بہن کٹی کئی ون حسین دن ولا نا چھا بی بی دے معصوم سکینہ کو حسین دن ولا نا چھا میں کہہ کو چھوڑی ونیا بی بی دے معصوم سکینہ کو نو دفعہ بابا جی حسین پوچھے میری سینڈ سے ان نامی دفعہ بابے دی جھولے چاہ جھنیا دے بابا چھوڑ نہ چھوڑ تیری مرضی دی گل بابا منت لا ہی کے سوال دا جواب دے جڑا میں سکینہ دا نام چلیا تھوڑا ماما کھل کے گلچ کیوں آویں دے سیدہ دے ہر کہیں کو مرضی نال میں ہر کہیں وطن تولنا ہے سکینہ زندہ نہ مر وننا جڑی اکسی بابا اتنا گرم ہوا کھا گئی ہے صدقے تھی ماں بھائی بابا جی جس منزل تے میری نگاہ ہے شالا میں بابا جی پڑھ گھننا ادھے بابا معصوم سکینہ کو حسین دن مرضی نال مل ہر کہیں کو
لیکن سکینہ کو راج راج کے مل آدھیا بابا وقت منت لاؤ سارے پردداروں کو آکھو جریاں تالا بند کرن چابیاں میں کوان کریں حسین آدھن سامنے مٹی تے بے ممبر دی قسمیں جری بی بی تالا بند کر دی چابیاں آن کے سین دے ہتھاں تے رکھ دی ایک بی بی ہے جڑی نو دی ہڑاں دا اصغر چاہی کھڑی ہے حکل مار کیا دی اکبر لال اصغر دی مات موتا وڑا لی اکبر جلدی دنال ہے اما کیا دے وے بی بی دے سامنے دے سگرا مٹی تے بیٹھی ہے ماتا میں ونیا تے آکھے آج میری سکی ماں ہوئے آفرین بھئی ہون رنے وینا ماتم کرنا غریبان دی غربت دا ماتم کرنا اکبر بابے دے کولا کھڑے دے بابا اصغر دی ماں پیسے دیں دیوے اور جوانو حسین قریب ہے اصغر دی ماں دے لا دیتی ہے میریاں بھیڑا ماں ملج کھڑ کھڑ کے تھک پئین بی بی دے سامنے لے سگرا مٹی تے بیٹھی حسین ادھر میں وینا کردہ اولا بھڑینا تو میری کردہ اولا گل کے گزر بنیا حسین آن کدھی کوہاں نہ لائے اصغر دماغ گزرن لگی ہے سین دے نگاہ پین بابے دے گلو چوبئی کرنا شروع کی تیئے دا ماں دا دامن پکڑ کیا دیا ماں تو مل نہ مل میں کو اصغر تا ملائی وان بی بی دے میں اکبر سمجھ کے پلیندی رازا اکثر جوان ہو سی وین بلند کرنا وین بلند کرنا وین بلند کرنا ہونا بابا جی سین اصغر کو جائے بابا جی ویدہ کیتے سارے پردداران دا سلام کیتے کوئی دا نگارہ وجے حسین دن اکبر دال جلدی کر عباس کو آنکھ مامل ٹور عباس دا متھا زمین تیان لگے مولا میں مامل کی میں ٹوران جے نا بننا وہ مہری مامل تے سوارے آفرین جرے نہیں سمجھے جے نا بننا وہ مہری مامل تے سوارے حسین دن لہا آدھا میں کی میں لاما کہ میں نان لکھا میں دیتے نہ رو دے اور جوان والی دیدھی مندر دیتے اکبر دا نام حکل مار کیا دے پہلی منزل تے میں دے بھیرا کہیں روائن اکبر دا جے نا بننا وہ مہری مامل تے سوارے بی بی دے تو جان سگرا جانے اکبر مامل دے تلے آن کر رومنا شروع کیتے بی بی کھڑے مامل تلے پئیے آدھی اکبر میں تیری جانج تو لتھی وینی آفرین بھئی لکھ لگ دفعہ کھاں سینے تے ہاتھ مارنا غریبان دی غربت ہے بابا جی سین تلے لتھی ہے اکبر خوش ہوئے جو بھین میرا آنکھا مل گی دے ان بابا جی قدیم مدادار بیٹھے بھی سڑا رواج اگر دھی مر ونجے پیکے کفن پوینن ہون بابا جی جڑا سین زمین تے آئیے آن کے اکبر دا تواف کرنا شروع کی تیز اکبر خوش ہوئے جو میری بھین میری گل من گئی ہے جڑا تواف کرنا شروع کی تیز اکبر آدھے کچھ منگ میں دے وہاں بی بی آدھے منت لا یا میں کو مونڈے علی ابا لہارے اکبر آدھے کیا کرے سے بی بی آدھے تے ٹور ونجنے میں مر ونجنے میں اکسا میں کو اکبر دی کفاج کفن دیوائے جری رو رو کیا دے ہی نا آنکھے پند سیراوا دے تو کو میں تکلیف لڑے سا میں کو شوق ہوئی رد شادی دا میں پیدل سفر مالک اللہ عبادت قبول فرما میرے کریم اللہ جتنے مومن ٹور کے ہیں انہیں دا ٹورایا قبول و منظور فرما میرا کریم اللہ میرا غفور اللہ جو دل اچھنے حاجات رکھتے ہیں مالک مستجاب فرما آخری دعا مالک اللہ امام زمان دا جلد و جلد ظہور فرما اللہم صلی علی محمد و علی محمد